ماشاءاللہ بے شک فادع لنا ربك يخرج لنا مما تنبت الأرض من بقلها وقثائها وفومها وعدسها وبصلها کہنے لگے اے اللہ دے نبی اسی ایک کھانے دے گزارا نہیں کر سکتے اللہ کو لو منگو ساڑے واسطے او سانو ساگ بھی دے وے او سانو ترہ بھی دے وے او سانو کانک بھی دے وے او سانو مسور مسنا دی دال بھی دے وے او سانو پیاز بھی دے وے اللہ دے نبی نے کیا اور نالائے کو چنگی شہد دے بدے ماڑی کیوں منگ دے پیو لیکن جدو منگ لئی رب نے کیا ایک تو مصران ایک شہر کے اندر چلے جاؤ ایک آبادی کے اندر چلے جاؤ اتھے تسی کرو گے گی پہلے تسی وانیاں کرنیاں نے کی کرنیاں نے پہلے وانیاں کرو تو وانیاں تو پہلے وطر دا انتظار وطر سمجھتے ہو نا پہلے وطر دا انتظار پھر وانیاں کرو پھر رائیاں کرو پھر دیمہ بنو پھر میڑا بھیرو پھر کٹائیاں کرو پھر گوائیاں کرو پھر جا کے کمائیاں کرو گل سمجھ آ گئی پکا پکایا ریڈی میڈ آ گیا سی نہیں اسی نہیں سانو ہو چاہیے رب کیا ٹھیک ہے پھر میدان کھل رہے آ رہے ہو میدان